جی منظر ابھی نہیں دا مرغے دا دا زیات پر بو کی پات کی ابھی دا وچ نہ پری خوزا بو نہ بغیر نہ پات کی پر بو کی رڈو بشی نو تقریبا 100 میٹر یا 50 میٹر بعد دا ورس تر کار شی او وٹ خبر بری کی دار دا بو بو کی واچ لمدی کی نو وچھی چھری بنی وچھی بنے گا بیا مچھلی لمبی کی نا بس ڈیر مر گئے تو بھائی نم پتی مجھے نم پتم نشتا یا کہ مر گئے گا باہر مکھ لرا لا نو پری لگا تھا خوڑی خورگو تو